ہاں جی، السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق وی لاگ۔ تے ونس اگین جناب ٹھیک آ حاضر۔ اسیں اج واپس جا رہے آں ماشاءاللہ جی اپنا ایدھروں سرائے نارنگ توں، ارشاد خان بھائی توں۔ خان بھائی، باہر دا ویو دکھاؤ ذرا۔ میں اوہی دکھان لگا، واپسی دا ساڈا اج وی لاگ ہیگا۔ تے چیک کرو جی نظارے کے پی کے دے، ٹھیک اے۔ ساڈے نال تعاون فرمایا جناب ایدھر زاہد بھائی نے، ٹھیک ہے۔ ہیلو باس، کیسے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ مزے میں ہیں؟ ماشاءاللہ اپنے ہمیشہ دی طرح وقاص بھائی، ٹھیک ہے۔ تے ایہہ جی جا رہے آں اسیں، اللہ خیر کرے۔ سنگل روڈ آ۔ Back to home. ہاں جی، بیک ٹو ہوم ای آ جی، اسیں جی واپسی دا ساڈا وی لاگ آ۔ تے دکھاواں گے تہانوں رستے دے وچ اچھے اچھے مقامات آ جی۔ مولوی اکرم اللہ the hotel آ، اکرام اللہ دا، مولوی اکرام اللہ ہوٹل۔ تے جدوں وی تسیں ایدھر نوں آؤ، اچھے علاقے نیں، اچھے لوک، مہمان نواز، اوہ پہاڑ وی نیں۔ آہ دکھاؤ عبید بھائی، کیمرہ پھڑو۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے ایہہ نظارے نیں، نال تھوڑا جیہا گائیڈ وی کر دے چلو۔ آ رہے، مینوں تاں نہیں پہاڑ نظر آ رہے، آ رہے۔ پہاڑ آ رہے ہونے، بہت دور نیں، نظر نہیں۔ ہاں۔ جمپ توں بچائیں ذرا۔ میں اینا جگہ کرو، آرام نال گڈی۔ کوئی پہاڑ ول نوں نا گڈی پا دے، ذرا لگ کے دیکھیا ای۔ ہاں جی۔ سانوں نظر آ رہے نیں، تسیں وی دیکھو۔ ماشاءاللہ کے پی کے دا ٹور ساڈا بہت اچھا رہیا۔ 3 سال ہو گئے، 3.5 سال۔ تے بڑے اچھے لوک نیں اپنے پٹھان بھائی، ماشاءاللہ فرسٹ ٹور سی میرا تے ارسلان بھائی میرے کر گئے نیں، میرا ایہہ فرسٹ ٹور سی، بہت مزہ آیا انشاءاللہ۔ اور بڑی عزت کردے، یقین کرو، بڑی مہمان نوازی کردے نیں، ماشاءاللہ بڑی عزت کردے نیں۔ میں وی انشاءاللہ ہن پیج بنان لگا وی لاگ دا۔ ایویں لوکاں نے، ہاں جی، بناؤ، بناؤ۔ بناؤ تے تسیں سارے دوستاں نے، ویراں نے، بھراواں نے انشاءاللہ، کیوں نہیں، سبسکرائب تے شیئر کرنا اے۔ تسیں جوائن کرو، سٹارٹ کرو، انشاءاللہ اسیں تہاڈے نال آں۔ ساڈی پوری ٹیم تہاڈے نال اے جناب۔ چلو، اللہ خیر کرے۔ تے انشاءاللہ تعالیٰ اسے طرح وسدے وسدے رہو، ٹھیک اے۔ امید تے بڑی اے، سانوں اج اپنا وقاص صاحب کالا باغ ڈیم وی دکھان گے تے فیر اوہدی ویڈیوز وی تہاڈے نال شیئر کراں گے۔ تے ایہہ ویکھو جی، ہن اسیں اس ٹائم درہ تنگ دے کول پہنچ گئے آں، ٹھیک اے جی۔ ایہہ وی رستے دے وچ اک مقام آندا وا، ٹھیک اے۔ درہ تنگ، یعنی ایہہ نہ سمجھو کہ پتہ نہیں کتے تنگ جگہ تے پہنچ گئے نیں، جگہ بہت کھلی اے۔ دیکھو نا، درہ تنگ 8 کلومیٹر رہ گیا، عیسیٰ خیل 18 کلومیٹر رہ گیا جی۔ تے سنگل روڈ آ، اس کر کے ذرا تہانوں پتہ وا گڈی دی سپیڈ نہیں وجدی ہیگی، آرام آرام نال جانا پیندا۔ تسیں ساڈے نال جڑے رہو تے ویڈیو نوں ویکھو اینڈ تک۔ انشاءاللہ تعالیٰ امید کراں گے کہ اج دا وی لاگ تہانوں اچھا لگے گا جناب، ٹھیک اے۔ اج اسیں گئے سیگے، کچھ لے کے آئے آں، ٹھیک اے۔ لے کے کی آئے آں؟ ایہہ بیٹھے نیں جناب دو اصیل مرغ، ٹھیک اے۔ چلو بعد چ دکھاؤ۔ ایہہ دیکھ لو، ایہہ اسیں جناب اوتھوں ارشاد بھائی کولوں لے کے آئے آں تے باقی ساڈے کول باکس دے وچ پچھے سرپرائز وی اے، اوہدی تسیں ویڈیو ویکھنی اے تے پنجابی شوق تے جا کے چیک کر سکدے او، جیہڑا اپنا صرف ڈاگز دے حوالے نال چینل ہیگا۔ تے ویڈیو نوں اینڈ تک دیکھو تے ساڈے نال جڑے رہو۔ لے جی، اس وقت ہم رکے ہیں جی درہ تنگ پل کے اوپر، ٹھیک ہے، ماشاءاللہ سے نظارے چیک کریں، مزہ آ رہا ہے۔ اور یہ پیچھے سے ایک بس بھی گزر رہی ہے، وہ بھی آپ کو چیک کرواتے ہیں۔ اور یہ عبید بھائی ادھر سیلفیاں لے رہے ہیں، سیلفی لیں نا عبید بھائی۔ میں نے لی سر۔ یہ دیکھیں، درہ تنگ سے بس جا رہی ہے جی فیصل آباد کے لیے، عیسیٰ خیل کوچ۔ او تیرا، کیویں پل کمبیا ای اوئے۔ اوئے، اوئے اللہ، اللہ۔ چلو چلیے۔ قسم اللہ دی بابا نکلو۔ او بابا نکلو۔ قسم اے پل نہیں ٹھیک ہیگا۔ او یار آ تے نکلیے۔ او بڑا پل کمبیا جے قسم اللہ دی۔ چھیتی کر، چھیتی، چھیتی، چھیتی نکل، بہہ، بہہ۔ نظارے والوں چھڈو بابا جی، پل تے بڑی وائبریشن آئی یار۔ نکلو، نکلو، نکلو بیٹا۔ زلزلہ آ گیا توبہ۔ قسم اللہ دی۔ وقاص صاحب، گڈی دا گھنٹے ساڈے توں پہلے چلاؤ۔ یا اللہ۔ میں ایہناں نوں کہہ رہیا، خیر ہووے۔ کراؤ ماڑا جیہا پکڑ کیمرہ، فرنٹ سکرین تے دکھایو باہر۔ یا اللہ، یا اللہ، خیر ای کریں۔ استاد جی، راتی تے نہیں پتہ لگا کہ پل تے لگے۔ کتنی، تہانوں پتہ لگی وائبریشن؟ ہاں، میں ایہناں نوں پچھیا۔ گڈی پوری ہلی آ۔ میں کہیا کیوں کردی پئی اے؟ اوہ میں کہیا گڈی فیر کر ایہہ تے صرف موت دا کھوہ ای اے لگدا مینوں۔ اوہ ٹرک توں پہلے پہلے بھجا لا۔ کوئی ایسی گل نہیں یار، اللہ تعالیٰ خیر کرے۔ تھلے پانی نہیں ہیگا۔ بھائی، گڈ جاب۔ ڈراؤ سانوں۔ تھوڑا جیہا کیمرہ تاں رکھو، باہر دا ویو آوے۔ یار، بڑی وائبریشن ہے، کیونکہ جی پل لمبا بہت زیادہ نا۔ گڈی پوری اجے ہلدی پئی سی۔ ہاں، تے میں کہندے کی ہو رہیا، کیونکہ انجن ایہہ کی ہو رہیا؟ ساڈا گڈی دا۔ بھائی، سانوں درہ تنگ دی ویڈیو نہیں چاہیدی، نہیں چاہیدی بھائی، ایہہ گھر جائیے۔ ہن زاہد بھائی، میں چیک امی کول جانا اے۔ آہو۔ یقین کرو دوستو، بچیاں دی وی امی کول جانا ای، اپنی امی تے رہی کوئی نہیں ہن۔ اس طرح پل کمبیا کہ انج انج ہویا، یعنی سانوں وی باہر فیل ہویا تے گڈی چ بیٹھے بھائی ہوناں نوں وی پتا چل گیا کہ یار واقعی کوئی چیز نے وائبریٹ کیتا۔ بجائے اسیں کہ ایتھے کھلو کے ویڈیو بنان دے تے نکلن والی کرو۔ ہو سکدا تہانوں ایہہ جوک لگدا ہووے، مگر ایہہ واقعی ریئل دے وچ اس طرح پل کمبیا نا۔ ہاں جی، کہ بہتر اے کہ نکلنا چاہیدا سی بھائی۔ جان ہے تو جہان ہے۔ ایہہ گڈی کھلو گئی آ۔ کال آ رہی۔ چکی مروت دی پوسٹ تے الارم وج رہیا ہیگا میرا۔ الارم؟ اس ٹائم کیہڑا الارم؟ ایہہ مغرب دا الارم ہو گیا بھائی۔ الارم کال توں ہونا ای میرے حساب سے۔ چلو دوستو، ویڈیو نوں اینڈ تک دیکھو، جڑے رہو۔ ایتھے میں کہیا پنجاب پل شروع ہو گئی نا۔ اور جیہڑے انڈیا والے کہندے نیں ہمارے ساتھ جڑے رہیں، ویڈیو کو اینڈ تک دیکھیں۔ ہن اخیر ہو گیا، ایتھوں پنجاب شروع ہو گیا جی۔ ایہہ جی اسیں اپنا اوتھوں تنگ پل توں بعد جناب ہن واپس آ گئے آں۔ ٹھیک ہے، عیسیٰ خیل توں میانوالی موٹر وے تے نیں۔ ٹھیک ہے، ایہہ اعجاز بھائی ذرا تھوڑی جہی شفقت کرنا ذرا، آکھیا سی پیک دے ویو دکھاؤنا تھوڑے جیہے۔ سر ضرور، کیوں نہیں۔ ایہہ سی پیک دی بنی جیہڑی عیسیٰ خیل توں میانوالی، ٹھیک ہے جی۔ کافی جیہڑا نا پہلے رش ہوندا سیگا تے ہن جیہڑا کافی بہتر ہو گیا۔ سارے اجے بندی پئی اے۔ ہاں جی، اجے بن رہی اے نا؟ ہاں جی، ایہہ کم ایہدا سٹارٹ اے جناب۔ اچھا، ایہناں نے آہ گرین اوہی لائی اے جیہڑی ملتان والی لائٹاں نیں اک دوسرے دیاں پیندیاں، بڑی بندہ کمفرٹیبل ڈرائیو ہوندی اے۔ ملتان، ٹوبے گوجرے والی۔ تے ایہہ جی سائیڈ نظارے۔ ذرا اپنی لیفٹ سائیڈ دکھایو ذرا، سورج غروب ہون دا منظر۔ یار، شام بھی تم ہے، پاس محبوب ہے۔ ہائے! زندگی کے لیے اور کیا چاہیے، شام بھی خوب ہے، پاس محبوب ہے۔ عاشقی کے لیے اور کیا چاہیے۔ ایہدے چ بڑی بڑی جا کے انجوائے کرو، انجوائے۔ ہیں؟